میں ایک اپنا ڈوڑا سنے سنی کہ نمی آدھا ماہی روز عامل نمی آدھا ماہی روز عامل پر کہیں دیندہ اقرار تک کر میرے سامنے بے بھاویں بول نہ تو پر تھوڑا جہاں مسکار تک کر ہوئے اکھ وچ اکھ نہ تھیوں وق بس اکھی نال اظہار تک کر پروانہ تیدا پیار جو ہم ہون اتنا یار اعتبار تک کر پروانہ تیدا پیار جو ہم ہون اتنا یار اعتبار تک کر۔ ایک غزل ہے کہ تیرے ملن کتے لاچار بیٹھوں تیرے ملن کتے لاچار بیٹھوں ایویں لگ دے یار بیمار بیٹھوں تیرے ملن کتے لاچار بیٹھوں ایویں لگ دے یار بیمار بیٹھوں جنہ آسے تو دکھ مک ویسن جنہ آسے تو دکھ مک ویسن ہی تانگچ خوشیاں ہار بیٹھوں واہ تیری تانگچ ڈھولا اجل کو بھی تیری تانگچ ڈھولا اجل کو بھی کتی اج سونا انکار بیٹھوں تیری مونج اندر تن سارے وچ تیری مونج اندر تن سارے وچ لئی عشق دی یار چنگار بیٹھوں سکو ادب دی دانش گھٹی لئی سکو ادب دی دانش گھٹی لئی تہوں لکھی چند اشعار بیٹھوں پروانہ تیدے پیار دے وچ پروانہ تیدے پیار دے وچ اس گھر کو یار وسار بیٹھوں اس گھر کو یار وسار بیٹھوں